پرتے بھاویں تھوڑا تھوڑا پرتے، جیون ولے ساہ دا گھوڑا پرتے۔ ہاں ہاں، واہ، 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 واہ۔ رُس کے جاندے پے نوں چیتے آواں۔ رُس کے جاندے پے نوں چیتے آواں، یکدم اکھاں دا اوہ جوڑا پرتے۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ یکدم اکھاں دا اوہ جوڑا پرتے۔ اور ورھیاں پچھوں اج اوہ مینوں ملیا۔ ورھیاں پچھوں اج اوہ مینوں ملیا، جیندے جی نہ ہون وچھوڑا پرتے۔ ہائے، واہ، واہ۔ ورھیاں پچھوں اج اوہ مینوں ملیا، جیندے جی نہ ہون وچھوڑا پرتے۔ اور ربا انج نہ ہووے پتر دی تھاں۔ ہائے، ہائے، ہائے۔ ربا انج نہ ہووے پتر دی تھاں، ماپیاں ولے لاش دا توڑا پرتے۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ۔ ربا انج نہ ہووے پتر دی تھاں، ماپیاں ولے لاش دا توڑا پرتے۔ اور جتھے وی مزدور اے دیس میرے دا، جتھے وی مزدور اے دیس میرے دا، گھر نوں سینہ کر کے چوڑا پرتے۔ واہ، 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 واہ۔ جتھے وی مزدور اے دیس میرے دا، بھائی واہ واہ۔ گھر نوں سینہ کر کے چوڑا پرتے۔ اک ہور غزل دے کجھ شعر فیر جانا چاہواں گا کہ ڈگیا اس طرح دل اس نار دے ڈنگے چیر دے ساویں۔ اچھا۔ ڈگیا اس طرح دل اس نار دے ڈنگے چیر دے ساویں، کوئی مرید جاندا جس طرح اپنے پیر دے ساویں۔ واہ واہ، واہ واہ۔ کوئی مرید جاندا جس طرح اپنے پیر دے ساویں۔ اور توں چاہنا اے جھلیا ویر دے گلمے نوں ہتھ پاواں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ توں چاہنا اے جھلیا ویر دے گلمے نوں ہتھ پاواں، اچا بول نہیں سکدا میں تے اپنے ویر دے ساویں۔ واہ، واہ، واہ۔ بھائی واہ، زین جٹ صاحب، واہ واہ۔ توں چاہنا اے جھلیا ویر دے گلمے نوں ہتھ پاواں۔ واہ واہ۔ اچا بول نہیں سکدا میں تے اپنے ویر دے ساویں۔ اور جے کدھرے مل جاون دوویں مینوں خواب وچالے۔ واہ۔ جے کدھرے مل جاون دوویں مینوں خواب وچالے، وارث شاہ دی ہیر سناواں غالب میر دے ساویں۔ واہ، واہ، واہ۔ جیندے رہو، جیندے رہو۔ واہ، واہ، واہ۔ دوویں مینوں خواب وچالے۔ بھائی واہ واہ۔ وارث شاہ دی ہیر سناواں غالب میر دے ساویں۔ اور لعنت تیری سوچ تے خود نوں اوہناں نال ملاویں۔ ہائے، ہائے، ہائے۔ لعنت تیری سوچ تے خود نوں اوہناں نال ملاویں، کی اوقات اے تیری مورکھ جگ دے پیر دے ساویں۔ واہ، واہ، واہ۔ جیو، جیو، جیو۔ اوقات اے تیری مورکھ جگ دے پیر دے ساویں۔ اور کدھرے اُک نہ جاوے اوہدی اکھ دا یار نشانہ۔ ہائے۔ کدھرے اُک نہ جاوے اوہدی اکھ دا یار نشانہ، دل نوں کھچ لیاندا اوہدی اکھ دی تیر دے ساویں۔ واہ، واہ، واہ۔ دل نوں کھچ لیاندا اوہدی اکھ دے تیر دے ساویں۔ بہت شکریہ۔ واہ، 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 واہ۔